سب بدلا لے گیا ہے، لیکن یاد رکھنا ساڈا طریقہ ہو رہے، میرے نبی نے صحابہ کا طریقہ ہو سی۔ ربیع الاول بھی تمہیں دسیا گیا، لوگوں خیال کرنا جنہوں نے میلاد کا مہینہ گزر جاوے کدھر یہ نہ ہوئے جشن عید میلاد النبی سونے نبی پاک نام دے جھنڈے تے جھنڈیاں تے پیج یہ ڈیرا تو سانو ملدے ہوئے پھر ساڈے مسلمان ہون دا کوئی فائدہ نہیں۔ میرے نبی دا کلمہ پڑھنا لیو، اللہ دے نبی پاک سرکار دے میلاد دی چیزاں نو ادب نال سنبھال کے رکھو۔ اسی مر جاواں پر ساڈے پیچھے لوگ کھڑے آئے اے انہاں لوکاں دی نشانیاں جڑے ہر سال نبی دا میلاد مناندے سن۔ نبی پاک سرکار دے گستاخی اگر کوئی کافر ملک کرے گا تا کرے گا جدوں پہلے بے ادب اسی بنا گے اصل نام دا ادب کران گے، نام دا ادب کران گے، کوئی ذات دی بے ادبی نہیں کر سکے گا۔ اور قرآن جاؤ ایک نبی کے غلام دی سناوا، میرے تے تواڈے نبی دا ایک غلام ہے، نبی دا صحابی ہے، نبی دا بدلہ کیویں لیا جاندا ہے تے اسی کیویں پہ لینے ہاں، اسی جتیاں تصویراں نوں پہ مارنے ہاں۔ میں دسیا ہے رات نو مولانا صاحب نے دسیا میں کہ جناب اساں دی تصویر نوں پیراں وچ رولیا تے انہاں راتیاں ساڈے نبی نے قرآن نوں پیراں وچ رولیا، انہاں ساڈے نال وڈی گستاخی کی، سبحان اللہ نہیں آکھو استغفر اللہ، انہاں وڈی گستاخی کیتی ہے۔ گل یہ کہ صرف زبان نال کسی نوں آکھ دینا وڈی گل نہیں، پہلے ادب والے بن جائیے نا۔ میرے نبی کے صحابہ ادب والے بنے تو کسی نے جرت نہیں سے حضور دی بے ادبی کرے۔ نبی پاک سرکار دا ایک غلام سی، نابینا صحابی ہے، نابینا صحابی ہے تے او دی لونڈی گئی نوکرانی ہے، او نبی پاک دی گستاخیاں کرتی سی۔ ایک دن صحابی رسول پر نیزہ ہوندا سی، صحابی رسول نے نیزہ اون پیٹ وچ ماریا، مار کے دبا کے رکھیا، جہاں تک وہ سا نہیں نکلیا تاں تک آپ نے نیزہ نہیں چھوڑیا۔ جدوں نیزہ مار کے دی جان کر دتی، حضور دی بارگاہ وچ گئے، عرض کیتی یا رسول اللہ جڑی او لونڈی تواڈے بارے پرواز کردی تھی میری نوکرانی سی، میں نے سمجھانا رہنا سا پر نہیں سی سمجھدی، آج میں انہاں کام تمام کر دیتا ہے۔ ادھر او حضور دا غلام آیا، او اللہ دا فرشتہ جبرائیل امین آیا، نبینا سے اکھیاں کوئی نہیں پر حق ادا کیتا ہے۔ اللہ نے فرمایا جبرائیل جا میرے محبوب نے دس اس غلام نے دس جو پہ جڑا کام کیتا ہے اس کرم کے اوپر اللہ تینوں سلام پہ بھیجدا ہے۔ ہاں جی اس واسطے بزرگو اللہ نے محبوب دے نام کا بدلہ صرف جتیاں جتیاں مارن کا کوئی مقصد نہیں۔ یہ دعا کرو سی آپ ادب والے بن جائیے، پھر اگلی گل بنے گی۔ اللہ تبارک و تعالیٰ نے توفیق عطا فرمائے۔ بالکل مختصر اعلان کل رات اج رات ہوئی محفل پا کے اپنا اشتہار پہ فیض الحق صاحب کا بیان ہے۔ رحمان